بھائی میثم کھوکھر صاحب دے حکم تے۔ بھائی جان کہ قد یار کچھیندن سوچاں دے، شالا سوچ نہ چھوٹی ہووے۔ ہر کہیں نوں لازمی لبھدی اے، جیہڑی لیکھ چ روٹی ہووے۔ ایہہ دور رذیل اے ڈاڈھیاں دا، تقدیر نہ کھوٹی ہووے۔ اوہ مجھ دا مالک بن بہندا، جیہدے ہتھ سوٹی۔ اک ہور نواں دوہڑا بھائی جان۔ بھائی جان کہ رکھ تول برابر ترکڑی دا، اینوں رکھ نہیں گھٹ یا ودھ تے۔ بھائی ارشاد، بھائی ارشاد بھٹی صاحب، رکھ تول برابر ترکڑی دا، اینوں رکھ نہیں گھٹ یا ودھ تے۔ کجھ سوچ سمجھ کے فیصلہ کر، وٹا رکھنا ای کیہدی کتھ تے۔ وٹا رکھنا ای کیہدی کتھ تے۔ سد مار عدیل دی جان وی حاضر، میں کوئی نوں اتنے پتھ تے۔ یا غیر دا رہ یا میرا بن، میں دل نوں لانا ہتھ تے۔ بسم اللہ۔ جیو بھائی جان، آخری حال چال ختم ہو جاوے ہا۔ اک ہور دوہڑا بھائی جان۔ کہیں دتے ہن کہیں دیاں خوشیاں دے، مہر فیاض شوکت رانا صاحب، کہیں دتے ہن کہیں دیاں خوشیاں دے، اساں سانبھ پتاسے رکھے۔ کنج کنج کے اپنی زندگی وچ ڈھئے نال دلاسے رکھے۔ پئی لوڑ، برے وقت لوڑ عدیل آسن، اتاں جوڑ کے آسے رکھے۔ پئی لوڑ تے چیتے بھل بھل گئے، ہتھ کیہڑے پاسے رکھے۔ بھائی اقبال صاحب مہربانی۔ بھائی جان، شعر کہ تیرے شہر جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ کیپٹن نصارت اللہ صاحب، تیری راوی تے جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ جس گل توں میرا ہاں سڑدا اے، اس گل نوں رڑکیا نہ کر۔ ہکے گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجے لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ بھائی بابر سگلا صاحب، کہساں سدا پٹھ پاتھ تے نہیں سمنا، تیرے کول چبارے نہیں رہنے۔ میں درباری شاعر ہاں، میں جیویں سناں میں گزارا کر جاونا ہے۔ بھائی ارشاد بھٹی صاحب، کہساں سدا پٹھ پاتھ تے نہیں سمنا، تیرے کول چبارے نہیں رہنے۔ تاں ڈیوے دی لو نوں لوندیاں وتنا اے جداں بخت دے تارے نہیں رہنے۔ تیرے سجن بٹیرے فصلی ہوئے، اڈ ویسن سارے نہیں رہنے۔ تاں ہٹ کے پیر عدیل دے اپنے کمزور سہارے۔ جی وٹو صاحب، بھائی میثم صاحب، بھائی ارشاد صاحب، کہ مینوں یار، مینوں لٹ کے محل تنوں بنیا، چلو کفن نوں جیب لوا لئیں۔ فتیانہ صاحب، کہ مینوں لٹ کے محل تنوں بنیا، چلو کفن نوں جیب لوا لئیں۔ توں لے لئیں شب شب ملخ دیاں، میں تے چار شریک ہسا لئیں۔ تلیا تیرے وانگ عدیل منافق نہیں، کیوں اپنا ظرف پڑا لئیں۔ میرا یار خوشامدی ٹولے توں، توں رانی خان سدا۔ کیا بات ہے۔ میثم بھائی دا حکم کہ مینوں لٹ کے محل تنوں بنیا، چلو کفن نوں جیب لوا لئیں۔ توں لے لئیں شب شب ملخ دیاں، میں تے چار شریک ہسا لئیں۔ تیرے وانگ عدیل منافق نہیں، کیوں اپنا ظرف پڑا لئیں۔ میرا یار خوشامدی ٹولے توں، توں رانی خان۔